آپ پڑھیں کوئی زبان صدیق دے بعد عمر سمجھیا جنہیں عقیدہ محبت ملک سبحان اللہ اساں صدیق دے بعد عمر سمجھیا اساں صدیق دے بعد عمر سمجھیا اساں صدیق دے بعد عمر سمجھیا باقی سارے کنوزی قدر سمجھیا اساں صدیق دے بعد عمر سمجھیا اساں صدیق دے بعد عمر سمجھیا اس عمر کی تے سکداری مصطفیٰ سبحان اللہ اس عمر کی تے سکداری مصطفیٰ اس عمر کی تے سکداری مصطفیٰ تو بھی چون منتخب کر کے بھیجا خدا اس عمر کی تے سکداری مصطفیٰ تو بھی چون منتخب کر کے بھیجا خدا اس دی آمد نو مدنی فخر سمجھیا اس دی آمد نو مدنی فخر سمجھیا اس دی آمد نو مدنی فخر سمجھیا باقی سارا کنو قدر سمجھیا اساں صدیق دے بعد عمر سمجھیا اساں صدیق دے بعد عمر سمجھیا اور توجہ مشرکانو عمر نام بھادا نہیں مشرکانو عمر نام بھادا نہیں مشرکانو عمر نام بھادا نہیں پر علی اس عمر باج دہدا نہیں مشرکانو عمر نام بھادا نہیں مشرکانو عمر نام بھادا نہیں پر علی اس عمر باج رہا نہیں پر علی اس عمر باج رہا نہیں ہے علی اپنا جانو جگر سمجھیا ہے علی اپنا جانو جگر سمجھیا باقی سارے کنو قدر سمجھیا اساں صدیق دے بعد عمر سمجھیا اساں صدیق دے بعد عمر سمجھیا